نحمده ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي ينزل على عبده آيات بينات ينزل على عبده آيات بينات ليخرجكم من الظلمات إلى النور وَإِنَّ اللَّهَ بِكُمْ لَرَءُوفٌ رَحِيمٌ آمنت بالله صدق الله العظيم درود پاک الصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلى آلک وصحابک یا رحمۃ للعالمین وقت ہے ان کا تاج ہے ان کا تخت ہے ان کا تاج ہے ان کا دونوں جہاں میں راج ہے ان کا تخت ہے ان کا تاج ہے ان کا دونوں جہاں میں راج ہے ان کا جن و ملک ہیں ان کے سپاہی جن و ملک ہیں ان کے سپاہی رب کی خدائی میں ان کی شاہی تخت ہے ان کا تاج ہے ان کا دونوں جہاں میں راج ہے ان کا تخت ہے۔ حضرات گرامی، پچھلے جمعے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات بیان کیتے گئے۔ آج دے جمعے دی اس نشست وچ بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات ہی بیان کیتے جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات ایک حصہ پچھلے جمعے تساں سماعت فرمایا، اور اج دے جمعے باقی معجزات کچھ بیان کیتے جان گے۔ ویسے تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے معجزات دی تعداد ہزاراں وچ ہے، جس کا بیان کرنا انتہائی مشکل ہے۔ میں جو عرض کر رہا کہ باقی معجزات اج بیان کریں گے، کیونکہ اج دے بعد پھر اگے گنجائش نہیں۔
کہ ذی الحجہ کا مہینہ شروع ہو جائے گا اور پھر سیدنا ابراہیم علیہ السلام دی قربانی دے حوالے نال اور حج دے حوالے نال انشاءاللہ تعالی اگلیاں نشستاں ہون گیاں۔ انج سمجھو کہ حضور دے معجزات دے حوالے نال یہ دوسری اور آخری نشست ہے۔ بخاری شریف اور مسلم شریف دی متفق علیہ روایت ہے، اور اس حدیث نو حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے بیان کیتا ہے کہ جدوں اسی لشکر اسلام مقام حدیبیہ تے پہنچا، لشکر نہیں سی، نیت تے یہ سی کہ عمرہ حج واسطے سرکار جا رہے سن، تو حدیبیہ دے مقام تے آپ نو رکنا پیا، کیونکہ کفار مکہ نے سمجھا کہ شاید مسلمان ساڈے تے حملہ کرن لئی آ رہے ہیں، اور مکہ دے کفار نے جنگ دی تیاریاں شروع کر دیتی سن۔ حضور علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے مقام تے رکے تاکہ پہلے غلط فہمی دور ہو جائے، اس کے بعد اگے روانہ ہویا جائے۔ تو صحابی حضرت جابر فرماندے نے اس حدیبیہ دے مقام تے پانی دی سخت کمی سی اور مسلماناں نو پیاس دا غلبہ سی، چنانچہ صحابہ نے حضور کی خدمت میں شکایت کی تھی کہ حضور پین واسطے اور وضو کرنے واسطے پانی دستیاب نہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول برتن وچ تھوڑا جہا پانی سی، حضور نے اس برتن وچ جن دے وچ تھوڑا جہا پانی سی اپنا دست مبارک رکھ دیا۔ صحابی کہندے نے حضور دا ہاتھ مبارک اس برتن وچ رکھنا سی، فجعل الماء یفور من بین اصابعہ کامثال العیون۔ حضور علیہ الصلوۃ والسلام دیاں جو 5 انگلاں نے، آپ دی مبارک انگلاں دے وچوں پانی انج جوش ماردا سی جویں چشمے جاری ہوں، اور راوی کہندے نے کہ پھر وہ پانی اتنا زیادہ ہو گیا کہ اسی صحابہ 1500 کی ساری تعداد سی، سب نے وضو بھی کیتا، پانی بھی پیتا، سیراب ہوئے، اور راوی کہندے نے کہ یہ تے اسی 1500 ساں، اگر ساری تعداد 1,00,000 بھی ہوندی تے وہ پانی ساڈے لئی کافی سی۔ اسی طرح جدوں تبوک دا سفر کر رہے سن، غزوہ تبوک دے لئی سفر میں جا رہے سن، تے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ پانی لیاؤ تاکہ وضو کریے۔ انہوں دے کول 1 لوٹا سی جس دے وچ پانی سی۔ حضرت ابو قتادہ نے اس لوٹے دے پانی دے نال حضور نو وضو کروایا تے کچھ پانی بچ گیا۔ سرکار نے فرمایا اے ابو قتادہ اس پانی نو سنبھال کے رکھ لے، بہت کم آئے گا۔ چنانچہ اس سے سفر تبوک کے دوران پانی دی اتنی قلت ہوئی کہ صحابہ نے اٹھاں نو ذبح کر کے اٹھاں دے میدیاں وچ جو پانی ہے وہ نکال کے پینا پیا جان بچان واسطے۔ جدوں یہ حالت ہو گئی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے علم شریف وچ گل آئی، آپ نے فرمایا ابو قتادہ وہ میرے وضو دا بچیا ہوا پانی لے آئیں، لہذا وہ لوٹے میں جو باقی بچیا ہے پانی سی پیش کیتا گیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس لوٹے نو اپنے دستے مبارک نال پکڑیا
اپنے ہاتھ مبارک نال پکڑیا تے لوٹے دی اس ٹوٹے نو نیواں کیتا، استاوے نو نیواں کیتا۔ آپ فرمایا میرے صحابہ آؤ اور پانی پیندے جاؤ۔ آپ پانی ڈالدے جاندے سن، لوگ پیندے جاندے سن۔ پورے لشکر نے، جس کی تعداد ہزاراں وچ سی، پورے لشکر نے پانی پیتا، حتیٰ کہ 10,000 گھوڑے اور 15,000 اٹھ بھی اس پانی تو سیراب ہوئے۔ اس لیے تے اللہ حضرت عظیم البرکت احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے، انگلیاں ہیں فیض پر ٹوٹے ہیں پیاسے جھوم کر، انگلیاں ہیں فیض پر ٹوٹے ہیں پیاسے جھوم کر، ندیاں پنج آب رحمت کی ہیں جاری واہ واہ۔ پنج انگلاں کی نے رحمت کی، آب رحمت دیاں ندیاں نے، ندیاں پنج آب رحمت کی ہے جاری واہ واہ، صدقے اس انعام کے قربان اس اکرام کے، صدقے اس انعام کے قربان اس اکرام کے، ہو رہی ہے دونوں عالم میں تمہاری واہ واہ، ہو رہی ہے دو جہانوں میں تمہاری واہ واہ۔ امام بہقی آپ اپنی روایت کردے نے، آپ فرماندے نے کہ جنگ احد وچ حضرت عبداللہ بن جحش دی تلوار ٹوٹ گئی۔ حضرت عبداللہ بن جحش کون نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پھپھی زاد بھائی نے، حضور دے پھپھیر نے۔ عبداللہ بن جحش صحابی، تلوار ٹوٹ گئی، حضور کی خدمت میں آئے، شکایت کی تھی حضور میری تلوار ٹوٹ گئی۔ امام بہقی فرماندے نے فَآتَاهُ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم أَصِيبًا مِّن نَخْلٍ، حضور علیہ السلام نے حضرت عبداللہ بن جحش نو کھجور دی ایک ٹہنی عطا کی تھی، کھجور درخت کھجور دی ایک ٹہنی، ایک شاخ عطا کی تھی۔ فجعل فی ید عبداللہ سیفا، تے او کھجور دی ٹہنی حضرت عبداللہ بن جحش دے ہتھاں وچ پہنچ کے تلوار بن گئی۔ اور جنگ بدر وچ بھی اسی طرح ہویا۔ حضور دے ایک صحابی جنہاں دا نام سی حضرت عکاشہ رضی اللہ تعالی، جنگ بدر وچ انہاں دی تلوار ٹوٹ گئی۔ انہوں نے حضور دی خدمت میں عرض کی تھی یا رسول اللہ میری تلوار ٹوٹ گئی ہے۔ آپ دے کول اس ویلے ایک کھجور دی ٹہنی سی، ایک لکڑی سی، آپ نے حضرت عکاشہ نو دے کے فرمایا قاتل بہذا یا عکاشہ، اے عکاشہ جا اندے نال جا کے جنگ کر۔ بس وہ لکڑی دی ٹہنی حضرت عکاشہ نے ہاتھ وچ پکڑ کے جدوں ہلائی تے آپ دے ہتھاں وچ او لکڑی نہ رہی، لوہے دی تلوار بن گئی۔ اور حضرت عکاشہ صرف جنگ بدر وچ نہیں بلکہ ان دے بعد بھی جڑیاں جنگاں ہوئیاں اس جنگ وچ اس لکڑی دی بنی ہوئی تلوار جس دا نام انہاں رکھیا اون، اس تلوار دے نال لڑدے رہے۔ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا معجزہ ہے کہ آپ نے شے دی حیت اور ماہیت نو ہی تبدیل کر دیتا، لکڑی نو لویا بنا دیتا، ایک ٹہنی نو تلوار بنا دیتا، اور
ساری زندگی حضرت عکاشہ نے پھر اس لکڑی تو بنی ہوئی تلوار دے نال آپ جنگ کر دے رہے۔ مازن نام دا ایک شخص کافر سی، کافر ہی نہیں فاسق فاجر بھی سی، بت دا پجاری سی۔ وہ بیان کردا ہے، مازن نام دا وہ بندہ بیان کردا ہے، ساڈی قوم دے کول ایک بت سی جس دی اسی پوجا کردے ساں، اس بت دے اتنے چڑھاوے چڑھاندے ساں، اس بت دے نیڑے اس دے نام دی بت دے نام دی قربانی کردے ساں۔ ایک دن اسی اپنے اس بت دے قریب بت دے نام دی قربانی کیتی تے بت وچوں آواز آئی، اسمع یا مازن، اے مازن میری گل غور نال سن، ظہر خیر و بطن شر، خیر ظاہر ہو گئی، شر چھپ گیا۔ بعث النبی صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، حضور دی بعثت ہو گئی، نبی تشریف لے آئے، خیر آ گئی، باطن مخفی ہو گیا، شر جڑا ہے وہ چھپ گیا اور خیر ظاہر ہو گئی۔ مازن کہندا ہے میں حیران ہویا کہ بت اج تک تے کدے بولیا نہیں سی، اج بولیا تو کی کہہ رہا ہے۔ چند دن گزرے سن، اسی اس بت دے کول پھر قربانی کیتی، جدوں دوبارہ قربانی کیتی تے بت پھر بولیا، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دی اس نے گواہی دیتی۔ وہ کہندا تھوڑے دن گزرے سن، کسی نے آ کے مینوں دسیا کہ قریش مکہ وچ ایک احمد نام دا بندہ ہویا ہے جس نے نبوت دا اعلان کیتا ہے، نبی ہون دا دعویٰ کیتا ہے۔ مازن کہندا ہے میں سمجھ گیا یہ وہی نبی ہے جس دی میرے بت نے بار بار گواہی دیتی۔ کہندا میں اپنے اس بت نو توڑ کے پاش کر دیتا اور اسلام قبول کرن لئی مکہ روانہ ہو گیا۔ ایک گناہگار دامن رحمت سرکار وچ آ گیا۔ مازن کہندا ہے میں ایک ایسا شخص سا جو گانے سندا سا، شراب پیندا سا، عورتاں دے نال بدکاری کردا سا۔ جدوں میں اسلام قبول کر لیا، میں حضور کی خدمت میں عرض کیتی میرے آقا دعا فرماؤ اللہ تعالیٰ میری ہرس اور عورتاں دے نال ملاپ دی خواہش نو دور کر دے وے۔ چنانچہ حضور نے میری خاطر دعا کیتی، اے اللہم اصرفہ من الطرب الی قراءۃ القرآن، اے اللہ اس مازن نو گانے والوں پھیر کے قرآن دی تلاوت وال کر دے، وَمِنَ الْحَرَامِ إِلَى الْحَلَالِ، کہ حرام والوں پرتا کے اس نو حلال وال متوجہ کر دے، وَمِنَ الْخَمْرِ وَإِثْمٍ فِيهِ، اور کما قال صلی، اور جو شراب ہے اور شراب دے اندر جو گناہ ہے اس دی طرفوں مازن نو پھیر دے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دی دعا دا ایسا اثر ہویا کہ مازن ایک متقی اور پرہیزگار مسلمان صحابی بن گئے۔ حضور دی دعا نے حضرت مازن دی کایا پلٹ دیتی۔ انہوں نے ایک مسجد بنوائی جس دے وچ عبادت کیتا کردے سن۔ اس مسجد نو اللہ تعالیٰ نے ایسا قبول فرمایا، جس مسجد وچ حضرت مازن عبادت کردے سن، اللہ تعالیٰ نے انہاں دی بنائی ہوئی مسجد نو اتنا قبول فرمایا کہ جو کوئی بھی مظلوم حضرت مازن دی مسجد وچ آ کے
3 دن عبادت کر کے وہ ظالم جس نے مظلوم تے ظلم کیتا ہوندا سی، مظلوم اس مسجد 3 دن عبادت کر کے جدوں اس ظالم دے خلاف بد دعا کردا تے یا تے او ظالم ہلاک ہو جاندا یا پھر کوڑی ہو جاندا۔ یہ سارا کمال حضور علیہ الصلوۃ والسلام دی دعا اور آپ دی نظر دا نتیجہ سی۔ قسمت میں لاکھ پیچ ہوں 100 بل 1000 کج، قسمت میں لاکھ پیچ ہوں 100 بل 1000 کج، یہ ساری گتھی ایک تیری سیدھی نظر کی ہے، یہ ساری گتھی ایک تیری سیدھی نظر کی ہے، گھیرا اندھیریوں میں دہائی ہے چاند کی۔ ساڈے دلاں وچ بھی تاں ہنیرے نے نا، جویں ماظم دی زندگی وچ روشنی آ گئی۔ گھیرا اندھیریوں میں دہائی ہے چاند کی، تنہا ہوں کالی رات ہے منزل خطر کی ہے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ یہ ایران وچوں آئے سے۔ ویسے تو کہانی بڑی لمبی ہے حضرت سلمان فارسی دی، اجمالاً دس دیواں کہ آپ دا باپ مجوسی سی، آتش پرست سی، ایران دے رہن والے سن، ایران وچ پیدا ہوئے حضرت سلمان فارسی، اور باپ مجوسی ہے تے اپنے اس بیٹے سلمان نو اتنی حفاظت کرتا ہے جویں دھیاں دی حفاظت کیتی جاندی، اپنی نظر تو دور نہیں کرتا۔ لیکن ایک دن کیونکہ قدرت نے کچھ اور کم لینا سی سلمان فارسی کو، تو ایک دن باپ نو کم ہو پی گیا کوئی کہ حضرت سلمان نو بھیجنا پیا اپنی زمیناں تے، تو کہا کہ چھتی آ جائیں ورنہ مینوں تیری فکر لگ جائے گی، زمین دی فکر ہٹے گی تو تیری فکر لگ جائے گی۔ تو سلمان فارسی اپنی زمین وال جا رہے ہیں، رستے وچ ایک گرجا پیندا سی، گرجے وچ چلے گئے۔ کہانی بڑی لمبی ہے، عیسائیاں تو متاثر ہوئے، عیسائیت قبول کیتی، اور پھر عیسائیاں دے بڑے پوپ انہاں دے کول چلے گئے، اوتھے پوپ دی خدمت کرتے رہے۔ جدوں وہ مرن لگیا تو انہوں کہن لگے کہ جناب مینوں کندے رحم و کرم تے چھڈ رہے ہو؟ انہاں کہا فلاں تھاں تے چلا جا۔ ایک ہور عیسائی درویش کول بھیج دیتا، انہوں دی جا کے خدمت کی۔ جدوں ان دی موت دا وقت آیا، انہوں کہا جی ہن میں کی کراں گا تہاڈے بعد؟ انہوں نے کہا فلاں، اس طرح کر کے ریفر کرتے رہے، مختلف تھاواں تے جاندے رہے۔ آخر ایک عیسائی درویش نے جدوں ان دی موت دا وقت آیا تو کہا جناب ہن میں کی کراں، مینوں کدھر بھیج دیو؟ اس نے کہا ہن بندیاں دا قحط ہے، ہن میں تینوں کدے بھیجاں؟ مینوں کوئی نظر نہیں آندا، البتہ آخری نبی دی بعثت دا وقت قریب آ گیا ہے، آخری نبی دی بعثت دا وقت قریب آ گیا ہے۔ تے او آخری نبی کتھے آئے گا؟ اس نے دسیا کھجوراں والا شہر ہوئے گا، 2 کالے پہاڑاں دے وچکار وہ شہر ہے، اوتھے اس نبی نے آنا ہے۔ اس طرح حضرت سلمان فارسی نبی پاک صلی اللہ علیہ وسلم کی اطلاع پا کے مدینہ شریف پہنچے سن، ایران تو چلتے چلاندے آئے سن، اور اس نے وہ جڑا عیسائی درویش سی انہیں حضور دی نشانیاں بھی دسیاں سن۔ انہیں کہا میں کیویں تلاش کراں گا؟ انہوں نے کہا ایک تو اس شہر وچ ہوئے گا، پھر یہ ہے کہ وہ ہدیہ لیندا ہوئے گا، صدقہ نہیں قبول کرے گا، اور اس کے دونوں کندھیاں دے وچکار نبوت دی مہر ہوئے گی،
کچھ وال اگے ہون گے جنہ والاں دی ترتیب ایسی ہوئے گی کہ پڑھیا جائے گا محمد الرسول اللہ۔ چنانچہ حضرت سلمان فارسی نے حضور دیاں یہ ساریاں علامتاں دیکھیاں کہ آپ ہدیہ قبول آپ نے کر لیا، سلمان فارسی نے کھجوراں لیا کے دیتیاں کہ جی یہ صدقہ ہے، آپ نے قبول نہیں کی، پھر ہدیہ لیا کے دیتا، قبول کیتا۔ پھر انہوں نے سرکار جنت البقیع قبرستان بھی سن، کوئی مسلمان میت کو دفنان واسطے تشریف لے آئے سن کہ حضرت سلمان فارسی حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آلے دوالے پھر رہے ہیں، سرکار نے چادر مبارک لئی ہوئی تے وہ آلے دوالے گھوم رہے ہیں کیونکہ انہوں نے مہر نبوت ویکھنی سی۔ حضور علیہ الصلوۃ والسلام نو پتہ لگ گیا کیونکہ اللہ تعالیٰ دے دتے ہوئے علم نال آپ واقف سن کہ یہ میرے ارد گرد کیوں پھر رہا ہے۔ چنانچہ حضور نے چادر مبارک گرا دیتی، جی اوڑی ہوئی سی چادر گرا دیتی، تے حضرت سلمان فارسی نے وہ مہر نبوت ویکھ لی اور آ کے پچھوں دی آ کے چمٹ گئے اور اس مہر نبوت نو بوسے دینے شروع کر دی۔ یہ جہ حالات میں حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہوئے سن، کیونکہ انہاں دی مادری بولی فارسی سی، ایران چو آئے سن، عربی نہیں جانتے، فارسی میں جو بولتے سن تے اللہ دے حبیب دی زبان عربی سی، آپ عربی بولتے سن، حضرت سلمان فارسی بولتے سن۔ ہن جدو یہ ملاقات ہوئی حضرت سلمان فارسی دی کملی والے دے نال تے حضور نے فرمایا ایک ایسا ترجمان لے آؤ جنوں عربی بھی آندی ہوئے تے فارسی بھی آندی ہوئے، وہ وچ آ کے بوے تے سلمان جدو فارسی بولے تے ان دا ترجمہ عربی وچ کر کے سانوں دسے، اسی جو گفتگو کریے ساڈی عربی دا ترجمہ فارسی وچ کر کے سلمان نو دسے۔ چنانچہ ایک یہودی مترجم بلایا گیا، ٹرانسلیٹر، ترجمان، ترجمہ کرنے والا یہودی بلایا گیا، وچ بٹھایا گیا، وہ دونوں زباناں جان رہے۔ تو حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی فارسی زبان دے وچ، اپنی مادری زبان دے وچ کملی والے دی تعریف کیتی، حضور دی مدح کیتی، تعریف و توصیف کیتی، تے انہوں نے یہودیاں دی مذمت کیتی، یہودیاں نو برا بھلا کہیا تے حضور علیہ الصلوۃ والسلام دی تعریف کیتی۔ ہن جڑا مترجم ہے وہ یہودی، انہوں یہ گل چنگی نہیں لگی کہ میں فارسی دا ترجمہ تو میں ہی کرنا ہے نا عربی وچ، کسی اور نے تو فارسی آندی کوئی نہیں، تے لہٰذا میں جیڑا مرضی ترجمہ کر دیواں کی فرق پیندا ہے، کیڑا کسی نو پتہ لگنا ہے۔ چنانچہ اس یہودی نے، اس ترجمان نے خیانت کی تھی، خیانت اس طرح کی تھی کہ انہیں الٹ کر دیتا۔ وہ کہنے لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم، اے جرا نوبارد آیا ہے، باہروں آیا ہے، پردیسی آیا ہے، یہ تانوں برا بھلا کہہ رہے ہے تے یہودیاں دی تعریف کر رہے ہے، انہیں الٹ کر دیتا۔ یہودیاں دی مذمت کیتی سی حضرت سلمان فارسی نے، حضور دی مدح اور تعریف کیتی سی، پر ترجمان نے جرا وچ بیٹھا سی، وہ یہودی سی، انہیں الٹ کر دیتا۔ یہ سمجھتے ہوئے کہ حضور نو کیڑا پتہ لگنا ہے، انہوں نے کہا جی حضور یہ تانوں برا بھلا کہہ رہے ہے، گالیاں دے رہا ہے، یہ یہودیاں دی تعریف کر رہا ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس ترجمان دی خیانت نو پکڑ لیا اور حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے جتنی بھی گفتگو کیتی سی کملی والے نے ساری عربی وچ دس دیتی۔ سلمان فارسی نے اے کہا ہے، ہوں وہ جڑا ٹرانسلیٹر یہودی سی بڑا حیران ہویا، کہنے لگا جے تانوں فارسی آندی سی، جے تسی فارسی جان دے سو تے پھر مینوں مترجم کیوں رکھ لیا؟ فرمایا نہیں میری زبان تے عربی ہے۔ انہوں نے کہا جی عربی ہو کے
پھر فارسی سمجھ گئے تے جان گئے تے انہا مطلب یہ ہے کہ تسی اللہ دے سچے نبی ہو۔ وہ مترجم اس گل دے اتے مسلمان ہو گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت سلمان فارسی دے اتے نگاہ نبوت پائی۔ وہ جڑے فارسی بولن والے سن، مادری زبان فارسی لے کے آئے سن، حضور نے ایک نگاہ نبوت پائی تے عربی سیکھ گئے، عربی دان ہو گئے۔ عالم میں کیا ہے جس کی تجھ کو خبر نہیں، عالم میں کیا ہے جس کی تجھ کو خبر نہیں، ذرہ ہے کون سا تیری جس پر نظر نہیں، عالم میں کیا ہے جس کی تجھ کو خبر نہیں۔ تے اللہ حضرت نے انج سمجھایا سانو، وہ فرماندے نے اور کوئی غیب بھلا تم سے نہاں ہو کیسے؟ نہاں دا معنی ہوتا ہے چھپ جانا، کوئی ہور غیب تواڈے کولوں کیویں چھپیا رہ سکتا ہے؟ اور کوئی غیب بھلا تم سے نہاں ہو کیسے، جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود۔ میرے آقا خدا تے وہ ہے جو صرف غیب نہیں ہے بلکہ غیب الغیب، ایک شے ہوندی غیب، ایک ہوندی غیب الغیب۔ اللہ تعالیٰ فقط غیب نہیں ہے، غیب الغیب ہے، کیونکہ فرشتے ساڈے کولوں غیب نے، جنات ساڈے کولوں غیب نے، شیطان ساڈے کولوں غیب ہے، تے رب تعالیٰ وہ ہے جو انہاں غیباں کولوں غیب ہے۔ فرشتے ساڈے کولوں غیب تے اللہ تعالیٰ فرشتیاں کولوں غیب، اور ایسا غیب ہے کہ قیامت والے دن بھی مومن جنت میں جا کے رب دا دیدار پان گے، لیکن سوائے جبریل دے کسے بھی فرشتے نو اس دن بھی اللہ دا دیدار نہیں ہوئے گا۔ صرف جبریل امین نو رب دا دیدار ہونا ہے، وہ بھی ایک باری، صرف ایک باری صرف دیدار ہوئے گا۔ کہ باقی جڑے ملائکہ نے، فرشتے نے، انہوں نے اس دن بھی دیدار نہیں ہونا۔ تو گویا کہ جڑیاں چیزاں جن، فرشتے، ملائکہ، شیاطین جڑے ساڈے کولوں غیب نے، اللہ تعالیٰ انہاں کولوں غیب ہے، تو پھر خدا غیب ہی نہیں بلکہ غیب الغیب ہے۔ غیب الغیب دے دیسوں آیا، اتھے آ کے روپ وٹایا، ظہوری صاحب بھی کہندے نے۔ تو کملی والا جدوں انہاں کولوں خدا ہی نہیں چھپیا جو غیب الغیب ہے، تو کوئی ہور غیب کیویں چھپ سکے؟ تو سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے جو فارسی وچ کلام کیتا سی، مترجم نے، ترجمان نے، یہودی نے خیانت کی تھی، اور کملی والے نے دس دیتا کہ نہیں تو غلط کہہ رہے ہیں، سلمان فارسی نے تو ساڑی مدح کیتی ہے، میری تعریف کیتی ہے، اور یہودیاں دی مذمت کیتی ہے، تو آپ نے وہ سارا کچھ جو فارسی وچ انہوں نے کہا سی، حضور نے عربی وچ بیان کر۔ مکہ دے مشرکاں نے حضور علیہ الصلوۃ والسلام نو مطالبہ کیتا، اگر تسی نبی ہو تو سانو کوئی معجزہ دکھاؤ۔ معجزے تو حضور بے شمار دکھا چکے سن، ایک دو نہیں، ہزاراں معجزے دکھا چکے سن، لیکن مشرک کہندے سن اے معجزے نہیں نے جادو ہے، ہر معجزے نو جادو کہہ کے ٹال دیندے سن۔ ہن پھر کہیا
اے نبی اگر تو نبی ہیں تو سانو معجزہ دکھا۔ فرمایا معجزہ تسی دسو کس قسم دا تسی طلب کر دیو؟ کہنے لگے ہن تک تسی معجزہ بنا کے جو لوگاں نو دکھائے ساڈے نزدیک وہ سب جادو ہے، تے جادو زمین تے چلدا ہے، آسمان تے نہیں چلدا۔ اسی یہ چاہنے ہاں کہ سانو کوئی آسمانی معجزہ دکھاؤ۔ آپ نے فرمایا طلب کرو۔ کہنے لگے اس آسمان تے جو چند ہے ان دے 2 ٹکڑے کر کے دکھاؤ۔ سحر اور جادو آسمان تے نہیں چلدا، اگر چند دے 2 ٹکڑے کر کے دکھا دیتے تے اسی من لاں گے کہ تساں معجزہ دکھایا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے نال آؤ۔ پہاڑ تے تشریف لے گئے، اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا کیتی، اجازت طلب کیتی۔ رب نے فرمایا سونیا تو مختار ہیں، جو چاہیں کریں، ساڑی طرفوں اجازت ہے۔ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے انگلی مبارک اٹھائی، اس رات 14ویں دا چاند سی پورا گول۔ حضور نے انگلی شریف اٹھائی، انج کیتی تے وہ چند 2 لخت ہو گیا، 2 ٹکڑے ہو کے 2 پہاڑاں دے اوتے ان دے ٹکڑے گزرے، ایک جبل ابو قبیس دے اتوں، دوسرا جس پہاڑ دے اوتے سرکار اور معجزہ ویکھن والے وہ کفار کھڑے سن، تو انہاں دونوں پہاڑاں دے اتوں انہاں دے ٹکڑے گزرے، سب نے ویکھیا چند 2 لخت ہو گیا، 2 ٹکڑے ہو گیا، اور پھر دونوں ٹکڑے آسمان تے جا کے جڑ گئے۔ کہنے لگے اسی فوری طور پہ اس معجزے نوں تسلیم نہیں کران گے، ہو سکتا ہے تساں ساڈی نظر بندی کر دیتی ہوئے، جادو دے نال ساڑیاں اکھاں بند دتیاں ہون، چند اپنی تھاں تے کھڑا ہوئے، سلامت کھڑا ہوئے، 2 ٹکڑے نہ ہویا، سانو محسوس ہویا ہوئے کہ 2 ٹکڑے ہو گیا ہے، اسی فوراً نہیں تسلیم کران گے۔ ہاں دوسرے علاقیاں وچوں جو مسافر آن گے اسی انہاں نوں پوچھاں گے کہ جتھے او سن اوتھے بھی انہاں نے چند 2 ٹکڑے ہوندا ویکھیا یا نہیں ویکھیا۔ جیڑا بھی مسافر مکہ شریف دے وچ آندا سی، ہر مسافر گواہی دیندا سی کہ اسی جتھے بھی ساں اوتھے اسی رات نوں چند دے 2 ٹکڑے ہوندے ویکھیا اور پھر جڑدیاں ویکھیا۔ کیونکہ تخت ہے ان کا، تاج ہے ان کا، تخت ہے ان کا، تاج ہے ان کا، دونوں جہاں میں راج ہے ان کا، تخت ہے ان کا، تاج ہے ان کا، دونوں جہاں میں راج ہے ان کا، تخت ہے ان کا۔ اور اعلیٰ حضرت عظیم البرکت آپ فرماندے نے قرآن نے کی کہا، چند ٹکڑے ہو گئے، قرآن گواہی دیندہ ہے اقتربت الساعۃ وانشق القمر، قیامت قریب آ گئی کیونکہ چند 2 ٹکڑے ہو گئے۔ قرآن فرماندا ہے چند شک ہو گیا، چند ٹکڑے ہو گئے، لہذا ان قیامت قریب آ گئی۔ اعلیٰ حضرت عظیم البرکت نبی پاک صلی اللہ علیہ وسلم دیے قدرت، حضور دیے طاقت، حضور دا اے اختیار کہ آپ انگلی اٹھان تے چند بھی 2 ٹکڑے کر دیں۔ آپ فرماندے نے زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے 2 جہاں تمہارے لیے، اشارے سے چاند چیر دیا، اشارے سے چاند چیر دیا، چھپے ہوئے خور کو پھیر لیا۔ خور پورا نام ہے خورشید، یعنی حضور نے انگلی دے اشارے دے نال
डुब्बिया होया सूरज भी वापस कीता सी। जदों हज़रत अली दी असर दी नमाज कज़ा हो गई ते हज़रत अली नूं असर दी नमाज पढ़ाउण वास्ते उंगली दे इशारे नाल खुर्शीद नूं वापस करता, सूरज नूं वापस कर दिता। इसलिए खुर्शीद नूं खोर कहा गया। इशारे से चांद चीर दिया, छुपे हुए खोर को फेर लिया, गए हुए दिन को असर किया, ये ताबो तवां तुम्हारे लिए, चुनीनो चुना तुम्हारे लिए, बने दो जहां तुम्हारे लिए। जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हिजरत फरमा रहे सन, मक्का शरीफ तो मदीना मुनव्वरा हिजरत कर रहे सन, रस्ते विच उम्मे माबद दा खैमा आया। एक बुढ़ी माई सी, उत्थे बार बरंग विच इन्हें खैमा लाया होया सी। बड़ी सखावत करदी सी ये माई। आंदे जांदे जो राही सन, राही पांदी मुसाफिर, उन्होंने खाना खिलाना, उन्होंने खिदमत करनी। सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम इनके खैमे को गुजरे, क्योंकि भुख प्यास महसूस हो रही सी। आपने देखा खैमे दे विच माई बैठी, क्या माई साहबा सानू कोई पानी दुध वगैरह मिल सकता है? बकरी देखी, अंदर बकरी एक खड़ी। अर्ज की जानती तो नहीं सी, हजूर का तारफ तो नहीं सी, लेकिन शक्ल और सूरत देख के बड़ी मुतासर हुई। कहन लगी है, सोहनी शक्ल वालिया, मेरिया सारिया बकरियां, मेरा सारा रेवड़ मेरा सामद लैके चराण वास्ते गया है, तो हुण घर में कोई ऐसी बकरी नहीं जिहड़ी दुध वाली होवे। आपने फरमाया, आओ एक बकरी खड़ी, अगर इजाजत होवे तो असीं इहदा दुध चो लईए। उम्मे माबद ने कहा, इस बकरी को दुध कोई नहीं, ये तो नातवां ते कमजोर बकरी है। अगर ये बकरी किसी जोगी होंदी ते रेवड़ दे नाल अय्यर दे नाल बाहर जांदी चरण वास्ते, इहदे विच टुरन दी सलाहियत नहीं, इहदे अंदर ताकत और तवानाई नहीं, दुध भी इहदे कोल कोई नहीं। फरमाया, अगर तुहाडी इजाजत होवे ते असीं इहदे कोल दुध लै लईए। कहन लगी, जिवें तुहाडी मर्जी, मैं तो दस दिता है कि यह दुध वाली बकरी नहीं। सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस बकरी की कंड दे उत्ते हथ फेरिया ते उस बकरी का दुध आ गया। आपने फरमाया, उम्मे माबद नूं कहा, बर्तन लिया। उसने बर्तन पेश किया, आपने बकरी नूं चोया ते बर्तन भर दिता। आप दे नाल हमराही हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु। एक होर गाइड भी सी, जिसनों किराया दे के नाल लिया सी, गैर मुस्लिम सी, रस्ता वो जानदा सी मदीना तैयबा दा, उन्होंने भी नाल खड़िया होया सी। आपने वो बर्तन भरिया दुध दा, अपने साथियों को दुध पिलाया। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु, उस गाइड ने दुध पीता। आपने फिर चोया दुध नूं, दोबारा बकरी नूं चोया तो बर्तन फिर भरिया। हुण उस बर्तन विचों दुध हजूर ने नोश फरमाया ते तीसरी मरतबा उस बर्तन नूं फिर भरिया ते भर के उम्मे माबद दे हवाले कर दिता कि लो ये तुहाडे काम आएगा, मेरे बाद तुसी पींदे रहना। उम्मे माबद कहंदी, ए मुतबर्रक बकरी हजरत फारूक आजम रजी अल्लाह तआला अन्हो दे जमाने तक साडे कोल रही, सुबह शाम दुध देंदी सी। हत्ता कि फारूक आजम दे जमाने में जदों कैद पै गया, बाकी बकरियां दे दुध सुक गए, खाण नूं जो कुछ नहीं लभदा सी, लेकिन ये जिहड़ी बकरी है जिसकी कंड दे उत्ते हजूर ने हथ फेरिया सी, ये कैद दे जमाने में भी सुबह शाम दुध देंदी रही। और असी उस बकरी का नाम रख दिता मुबारक। और लोग
मालिक कौनैन हैं, ये वो शेर है जो मेरे वालिद साहब पढ़ते थे, अब्बा जी पढ़ते सन शेर। मालिक कौनैन हैं, गो पास कुछ रखते नहीं। मालिक कौनैन हैं, गो पास कुछ रखते नहीं। दो जहां की नेमतें हैं उनके खाली हाथ में। दो जहां की नेमतें हैं उनके खाली हाथ में। अच्छा, ये वाकया उम्मे माबद दी बकरी वाला, ये मौजज़ा शायद तुसी अगे भी सुनिया होना। हुण मैं तुहानू एक होर मौजज़ा सुनान लगे हाँ। मेरा ख्याल है क्योंकि मैं पहली बारी पढ़िया है तो तुसी भी पहली बारी सुनो। उम्मे माबद दी बकरी वाला वाकया तो बड़ा मशहूर होया, लेकिन इस वाकये नालों, इस मौजज़े नालों वड्डा मौजज़ा जो इसे मौके ते जाहिर होया, इसे मौके ते, अमूमन उसकी खबर कोई नहीं। अल्लामा ज़मख़शरी अपनी किताब रबीउल अबरार दे अंदर लिखदे ने कि उम्मे माबद दी एक खालाजाद भैन सी। उम्मे माबद दी मसेर खालाजाद भैन सी जिसदा नाम सी हिंद। उनका नाम सी हिंद। वो हिंद रिवायत कर दी है कि जदों हुजूर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम इस उम्मे माबद दे खैमे कोलों गुजरे, वो कहती है मेरा भी खैमा नाल सी, हजूर ने मेरे खैमे में थोड़ी देर आराम कीता सी। जदों आराम करन दे बाद आप बेदार होए, जागे, आपने पानी मंगया, पेश किया गया। उस पानी दे नाल हजूर ने अपने हाथ मुबारक धोते और कुली फरमाई ते मुंह दा पानी, वो कहदियां ने साडे खैमे दे नाल एक दरखत दी जड़ सी, दरखत नहीं सी, सिर्फ वो जड़ खड़ी सी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने करोली की थी ते कुली दा पानी उस जड़ दे उत्ते सुट दिता। हजूर अलैहिस्सलातु वस्सलाम ते तशरीफ लै गए। रात गुजरी ते सवेरे असी वेख्या कि उस जड़ दे उत्ते एक दरखत उगया होया है। रातों रात वो जड़ फुटी भी ते दरखत बन गई और वो दरखत फलां दे नाल लद्या होया है ते फलां विचों खुशबू आ रही। असी उसका फल तोड़ के जदों चखिया ते फल शहद नालों ज्यादा मिठा सी। उस फल का एजाज ये सी कि जे उस फल नूं कोई भुखा खांदा उनकी भुख चली जाती, कोई प्यासा खांदा उनकी प्यास चली जाती, कोई बीमार खांदा सेहतयाब हो जाता, जे कोई भेड़ बकरी खांदी उनका हवाना दुध दे नाल भर जाता। असी उस दरखत का नाम रख दिता मुबारका, जिमें उम्मे माबद ने अपनी उस बकरी का नाम मुबारका रखिया सी, जी फारूक आजम के जमाने तक दुध देंदी रही, कहते भी सुबह शाम दुध देंदी। असी भी उस दरखत का नाम रखिया मुबारका। लोग दूर दूर तो बीमारां नूं लैके आंदे, उसका फल खांदे ते शिफा पांदे। एक अरसा दराज तक, कई साल तक वो दरखत साढ़े को लिया, सदा बहार हर वक्त उसके उत्ते फल लगे रहे। कहते ने एक दिन कई साल वो फल देंदा रहा। हिंद कहती है, उम्मे माबद दी खालाजाद भैन मसेर कहती है, अल्लामा ज़मख़शरी इस हिकायत नूं बयान कर रहे ने अपनी किताब रबीउल अबरार दे अंदर कि कई साल के बाद
ہند کہندی ہے اسی اس درخت نو ویکھیا اندے پتے مرجھائے ہوئے سن، اسی اندے پتے مرجھائے ویکھ کے حیران ہوئے کہ اتنے وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وصال مبارک دی خبر ساڈے تک پہنچی کہ کملی والے دنیا تو تشریف لے گئے۔ لیکن وہ درخت اس واقعے دے بعد بھی پھل دیندا رہا، اگرچہ اندے پتے مرجھا گئے لیکن پھل وہ دیندا رہا 30 سال تک۔ اس دے بعد بھی، اس واقعے دے بعد بھی 30 سال تک اس درخت نے پھل دیتا۔ 30 سال دے بعد اسی دیکھیا ایک دن اندے سارے پھل جھڑ گئے سن اور اندے تنے دے اوتے اندیاں ٹہنیاں دے اوتے کنڈے اگ آئے سن، کنڈے ہی کنڈے نکل آئے سن۔ اسی حیران ساں کہ اس درخت نو کی ہویا، پتے تے اگے مرجھا گئے سن 30 سال پہلے، لیکن پھلاں تو اسی فائدہ اٹھا رہے ساں، اج پھل سارے جھڑ گئے اور اس دے وچ کنڈے نمودار ہو گئے۔ ساڈی حیرت نو جواب اس ویلے ملیا کہ جس ویلے سانو پتہ لگیا کہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہو۔ ہن اس درخت دے اوتے پھل نہیں سن، کنڈے ہی کنڈے سن، مرجھائے ہوئے پتے سن، لیکن اسی انہاں مرجھائے ہوئے پتیاں کولوں توڑ کے کھا کے اندے کولوں نفع حاصل کرتے سن۔ وہ پتے بھی سانو فائدہ دے رہے سن، لیکن ایک دن اسی ویکھیا کہ پتے مرجھا کے گر گئے نے تے تنے وچوں خون نکل رہا ہے، اور پھر سانو پتہ یہ لگیا کہ حضرت امام علی مقام امام حسین علیہ السلام کربلا دے میدان وچ شہید کر دیتے گئے نہیں، اور پھر وہ تنا سک گیا اور وہ درخت بھی گر گیا۔ یہ نے میرے اور تواڈے آقا و مولا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ جدوں ہاتھ مبارک دھو کے کلی بھی کر دیں تو ایسا عالی شان درخت پیدا ہوتا ہے جس دے نال مخلوق خدا فائدہ اٹھاندی، کیونکہ تخت ہے ان کا، تاج ہے ان کا، تخت ہے ان کا، تاج ہے ان کا، دونوں جہاں میں راج ہے ان کا، تخت ہے ان کا، تاج ہے ان کا، دونوں جہاں کی سارے جہانوں میں راج ہے ان کا، تخت ہے ان کا، تاج ہے ان کا، سارے جہانوں میں راج ہے ان کا، جن و ملک ہیں ان کے سپاہی، جن و ملک ہیں ان کے سپاہی، رب کی خدائی میں ان کی شاہی، تخت ہے ان کا، تاج ہے ان کا، سارے جہانوں میں راج ہے ان کا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میرا دل سے کرتا سی کہ معجزات حضور دے شروع ہوئے نے تو بیان کرتا ہی جاواں کئی جمعہ تک، لیکن اگلے جمعے کیونکہ ذی الحج شریف مہینہ ذی الحج آ رہا ہے اور وہ قربانی کا مہینہ ہے، حج کا مہینہ ہے، تو انشاءاللہ تعالیٰ پھر موضوع مناسبت دے نال، موقع کی مناسبت دے نال موضوع ساڈا بدل جائے گا۔ اللہ تعالیٰ حضور کی بارگاہ میں یہ جی 2 جمعے اسی حاضری دیتی ہے، حضور کے معجزات بیان کیتے ہیں، رب تعالیٰ قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔